کئی لوگ نا انصافیاں بڑیاں کرتے ہیں، بیٹی دے حق مار جاندے نے۔ اللہ اکبر، میرا کی پتہ ہے جی اج نہیں تے کل اکھاں بند ہو جان تے میرا دل کردا جی میں اپنی وراثت زندگی وچ ہی پتراں دے نام لا دیاں۔ کہندے ہو نا یہ بڑا وڈا ظلم جے جڑا اپنی زندگی چ وراثت تقسیم کردا ہے، بڑا وڈا ظلم، کبیرہ گناہ جے بغیر توبہ دے معاف نہیں ہوندا تے قیامت نوں دی سزا اللہ ہی جاندا کتنی ہوئے گی۔ وراثت کہندے نے مرن تو بعد جڑا مال چھڈ کے جائے، زندگی چ دینا جے تے تیاں نوں وی پتراں دے برابر ہی دینا۔ اسی تیاں نوں جی انہاں دا ویاہ ہو گیا جی، اگلے گھر چلے گئیاں جی، فرض ادا ہو گیا جی، انہاں دے بڑا جہیز دے دیتا جی، فلاں کر دیتا جی، فلاں کر دیتا جی۔ اور پیارے بھائیو، زندگی چ اگر کوئی چیز ایک دینا چاہتے ہو، جنہ بیٹیاں نو دو گے انیاں بیٹیاں نو دیو گے، برابر تقسیم کرو گے۔ اے وراثت نہیں، اے تحفہ ہو سکتا ہے، ہدیہ ہو سکتا ہے، ہبہ ہو سکتا ہے۔ وراثت مرن تو بعد جڑا مال ہوئے وہ تقسیم ہوندا ہے، او دے حصے اللہ نے مقرر کر دیتے نے، بچے نو ڈبل تے بچی نو ایک حصہ۔ نعمان بن بشیر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میرے ابا جی نے مینوں کچھ دینا چاہیا تے میری اماں جان فرماندیاں نے اونا چر میں راضی نہیں جنہ چر اس دین دی گواہی آمنہ دے لال محمد کولوں نہ لئی جائے صلی اللہ علیہ وسلم، آپ نو گواہ بنا لیا جائے۔ میرے ابا جی بشیر مصطفیٰ علیہ السلام دی خدمت آ گئے، کہن لگیا سونیا میں انہوں دینا چاہنا وا، اللہ اکبر کبیرہ۔ تے آمنہ دلال علیہ السلام فرما دینے کیا باقی اولاد نویے دے برابر دے رہے ہیں کہ نہیں؟ کہن لگا سونیا نہیں، صرف انہوں نمان نہیں دینا چاہنا۔ آمنہ دلال فرما دینے وَاتَّقُوا اللَّهَ وَعَدِلُوا بَيْنَ أَوْلَادِكُمْ إِنِّي لَا أَشْهَدُ عَلَى الجور، اللہ تو ڈر جاؤ، اپنی اولاد دے درمیان انصاف کریا کرو، تے یاد رکھو محمد کدی ظلم تے گواہی نہیں دے سکتا۔ وسیعت بھی کرنی ہے کسے دی، کلی بیٹی ہے تے وسیعت کر جاندے نے لوگ جی میرے باتے وارثی کوئی نہیں۔ اللہ اکبر کبیرہ، حدیث پاک دے اندر ہوندا دے سیدنا سعد بن ربی رضی اللہ تعالی عنہ شہید ہو گئے، دنیا تو ٹر جاندے نے تے اے دے چاچے نے ساری جائیداد قبضہ کر لئیے، انہاں بچیاں دے چاچے نے مال ہڑپ کر لیا ہے۔ میرے مصطفیٰ کو سعد دی بیوی اپنی دونہ بیٹیاں نو لے کے آ جان دیئے، کہ دیئے سونیا اے دے چاچے نے لڑکیاں دے چاچے نے ساری جائیداد سنبھال لئیے، اگر وہ مال کوئی ہووے تے نہ دا کہ کوئی اچھا رشتہ ہو سکتا ہے، کوئی اچھا مستقبل بن سکتا ہے۔ آمنہ دلال علیہ السلام خاموش نے، آپ فرما دینے اللہ یہ دا فیصلہ فرمائے گا۔ اللہ پاک نے ایتے میراث نازل فرما دیتی ہے۔ اللہ فرما دینے یوسیکم اللہ فی اولادکم للذکر مثل حظ الانثیین، اے پوری ایت نازل ہوندی ہے تے آمنہ دلال فرما دینے ساتھ دے پرانو جا کے کہہ دیو اینا بچیاں نو 2/3 دے وے تے ساتھ دی بیوہ نو 1/8 حصہ دے وے، اس تو بعد جو باقی بچے ہو اودا ہی ہوئے گا۔ قبضہ کر جاندے نے زمینہ تے، اے بچیاں ہی نے دے کیڑا وارث نے، اے تے اگلے گھر دا مال ہے۔ سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ حجۃ الوداع دا موقع دے رسول کریم عیادت واسطے تشریف لے گئے۔ حضرت سعد فرما دے نے سونیا میری ایک بیٹی ہے، اکلوتی بیٹی ہے، تے تو انہوں پتہ ہے کہ میرے کو مال بہت زیادہ دے، میرا دل کردہ کہ میں رب دے دین واسطے مال دی وسیعت کر جاوا، کوئی ہبہ کر جاوا، کوئی وسیعت کر جاوا، کنہ مال جڑا سی اللہ دے رستے دے وسیعت کرا۔ آمنہ دے لالو کہن لگا سونیا ایک مال دے 2 حصے جڑے 2/3 یعنی 3 حصے بنا کے تے 2 میں جڑا وصیت کر جانا کہ رب دے رستے جو دیتا۔ آپ نے فرمایا بالکل نہیں، کہنے لگا پھر ادھے مال دی وصیت کر جائے، فرمایا بالکل نہیں۔
کہنے لگا پھر میں تیسرے حصے دی وصیت کرا. آپ خاموش ہو گئے. فرمان لگے ٹھیک ہے پر یہ بھی زیادہ دے. آپ نے فرمایا اے صدقے خیرات کرنے لو بہتر ہے کہ اپنے پیچھے وارثاں نو غنی چھڈ کے جاؤ. اے نہ ہوئے کہ تسی سارا مال اپنی جائیداد اللہ دے راہ دے دو تے پچھلے تواڈے وارث بیٹے بیٹیاں مانگ دے پھرن لوکاں کولوں. اور میرے پیارے بھائیو بیٹیاں نو اپنی وراثت دے اندر جو اللہ نے مقرر حصہ کیتا اے دینا فرض ہے. اور اینو جڑا چھپانا جا کنی کترانا ہے حرام ہے. اے ظلم ہے. قیامت دی بہت بڑی سزا ہوئے گی. ایک کبیرہ گناہ دے بغیر توبہ دے معاف نہیں ہوتا. بیٹیاں نو وراثت حصے دار بناؤ. وصیت بھی تیسرے حصے تو زیادہ نہیں کرنی. پتر گل نہیں مانتے اچھا تینوں آق نامہ دے دیتا تے جو کچھ بھی میرا ہے میں تے دین لگا جے مولوی نو مسیتے. تے مولوی اگے ماشاءاللہ چاہتے نے پتر انہیں دے نافرمان ہی رہن تے دے دین سارا کچھ سانو ہی. مسئلہ دسو یہ حرام ہے.